الذي نزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذي فرض عليك القرآن لرادك إلى معاد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل عزت و احترام ذی قدر علماء کرام، بزرگوں، بھائیوں، دوستوں، عزیز ساتھیوں، اللہ رب العالمین نے دین دیاں چند گلاں باتاں بیان کرن اور سنن واسطے اپنے گھر دے اندر سانو مل بیٹھن دی توفیق عطا فرمائی ہے، الحمدللہ۔ کسے دی ضد، ذاتیات، تعصب یا دشمنی نو سامنے رکھ کے بیان کرنا مقصد نہیں، بیان کرن دا مقصد صرف ہکو ہے کہ اللہ راضی ہو بنجے۔ تساں سارے سامعین دوستاں دی خدمتی چی میری گزارش ہے کہ جتنی دیر بھی تساں میری گفتگو سنو،
تا سنن دے دوران سارے احباب نے دلی چ نیت یہ رکھنی ہے کہ سارے سنن دا مقصد ہے اللہ تو سارے تے راضی ہو جا۔ مسئلہ جرا عرض کرنے ہوئے ہے کہ 1400 سال تو غیر مسلم بڑے بڑے یہودی اور عیسائی سکالر اس گل تے زور لا رہے ہیں کہ آپ صلی اللہ علیہ وسلم نے اسلام نو پھیلایا ہے تلوار نال۔ اج دے اس دور دے اندر بھی یہودیاں اور عیسائیاں دے بڑے بڑے مستشرقین اہل علم جرے اپنے آپ نو سلامانا لن انہاں بڑیاں کتاباں لکھیاں بڑے لیکچر دیتن اس گل دے اتے زور دیون واسطے کہ اسلام جرا دنیا دے اندر پھیلے اے آپ صلی اللہ علیہ وسلم تلوار نال پھیلایا ہے۔ حالانکہ قرآن مجید دے اندر اللہ نے واضح طور تے فرمایا ہے لا اکراہ فی الدین، 3 سپارہ سورت دا نام ہے سورت البقرہ۔ یہ میرے سامنے 3 پارہ اور سورت البقرہ کھلی ہوئی ہے، یہ 4 سطر ہے اس صفحے دی اور آیت دا نمبر ہے 256 لا اکراہ فی الدین۔ زبردستی کئی بندے نو مسلمان بناون دی سارے دین دے اندر اجازت نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم دی 23 سال دی نبوت دی زندگی گواہ ہے کہ آپ نے کئی بندے دے سینے دے اتے تلوار رکھ کے اے نہیں فرمایا کلمہ پڑھ، کئی بندے دے سامنے تیر کمان چھک کے آپ نے سختی نہیں کی تھی کہ مسلمان بن۔ آپ صلی اللہ علیہ وسلم کہیں غریب نال ظلم تے زیادتی نہیں کی تھی کہ زبردستی اسلام قبول کر۔ اے سارا یہودیاں اور عیسائیاں دا پراپے گنڈے آپ صلی اللہ علیہ وسلم دی سیرت نو داغدار کرن واسطے کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تلوار نال اسلام پھیلایا ہے۔ یاد رکھے دین اسلام آپ صلی اللہ علیہ وسلم نے تلوار نال نہیں پھیلایا، دین اسلام آمنہ دلال نے اپنے کردار نال پھیلایا ہے۔ صحابہ کرام دیاں زندگیاں بھی گواہ، اگر آپ صلی اللہ علیہ وسلم نے تلوار اٹھائیے یا صحابہ کرام نے تلوار اٹھائیے تا دشمن جرے دشمنی کرنا لہن انہاں دی زیادتی تے ظلم نو روکن واسطے ابتدا کدیں بھی آپ صلی اللہ علیہ وسلم نے نہیں کی تھی یا صحابہ کرام نہیں کی تھی۔ اور میں اس دعوے دے اتے تانوں پیش کرنی ہے دلیل تے دعویٰ یاد رکھنا ہے کہ اسلام آمنہ دلال صلی اللہ علیہ وسلم تلوار نال نہیں پھیلایا، آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اسلام کردار نال پھیلایا ہے۔ او ہن دلیل سنو، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم۔ آیت نمبر 146، یہ دیکھو حوالہ سورت دنا سورت البقرہ 2 پارہ۔ اللہ کریم فرمینن جنہ یہودیاں دے عیسائیاں دے علماء نو اللہ کریم نے آسمانی کتاباں دا علم عطا کیتا ہے۔ قرآن شریف دا علم رکھنا لے یہودیاں دے عالم
انجیل شریف دا علم رکھنا لے عیسائیاں دے عالم آپ صلی اللہ علیہ وسلم نو ایویں پہچاننے جی میں ابا اپنے حقیقی پترانو پہچاندا ہوندا ہے یعرفونہم کما یعرفون ابناہم جی میں ابے نو اپنے پتران دے پہچانن دے اندر ذرا برابر بھی شک نہیں ہوندا ہے میرا پترے یہودیاں دے عیسائیاں دے عالمانو آپ صلی اللہ علیہ وسلم دے پہچانن دے اندر ذرا برابر شک نہیں کیوں پچھلی آسمانی کتاباں وچ تورات شریف دے اندر انجیل شریف دے اندر اللہ آپ صلی اللہ علیہ وسلم دی نشانیاں بیان کر چھوڑیاں ہن اللہ نے ایک نشانی اے بیان کیتی آئی کہ جرا میرا آخری محبوب صلی اللہ علیہ وسلم ہومنے اون دے وال مبارک گھنگریالے ہومنے غورا مسئول صاحب اسا ونگرے وال سڑے نے میاں علی پتہ نہیں تواری بولی کیا سونے جائیں ونگرے جائیں وال گھنگریالے آسمانی کتاباں دے اندر نشانی لکھی ہوئی ہے آپ صلی اللہ علیہ وسلم دا قد مبارک چھوٹا بھی نہیں ہونا تے بہوں زیادہ لمبا بھی نہیں ہونا آپ صلی اللہ علیہ وسلم دا قد مبارک درمیانہ بڑا سونا ہونا ہے آسمانی کتاباں دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دی نشانی لکھی ہوئی ہے کہ جرا میرا آخری حبیب صلی اللہ علیہ وسلم ہونے ان دی اکھیاں مبارکہ دی سفیدی زیادہ سفید ہونی ہے تے آنکھ مبارک دی جری وی چالے علی سیائیوں دیئے زیادہ سیاہ ہونی ہے سونی اکھ دا مالک ہونے جرے ویلے تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم مکہ شریف چھوڑ کے پہنچے مدینہ طیبہ وچ 13 سال آپ صلی اللہ علیہ وسلم مکے دے اندر تکلیفہ برداشت کی تیاں آم دے رستے دے اندر کنڈے بھی چھے گئے پتھران دا نشانہ بنایا گیا آم صلی اللہ علیہ وسلم نال ظلم دے ستم کیتے گئے ساڑھے تے تا اوکھا نہیں آیا نا تا دین دی قدر نہیں جلتا ہے جن کا خون چراغوں میں رات بھر جلتا ہے جن کا خون چراغوں میں رات بھر ان غمزدوں سے پوچھ کبھی قیمت سحر آپ صلی اللہ علیہ وسلم نو رو رو کے مکہ شریف چھوڑنا پیا لوگ ترستے رہ ویندن مکہ شریف دیکھن واسطے آپ رو رو کے چھوڑی ویندن تے کعبے شریف نو دیکھ کے رو کے فرماون لگے اللہ کعبہ چھوڑن واسطے دل نہیں کریں دا کہ گران ظالم قوم نہیں رہون دے دی جڑے آپ صلی اللہ علیہ وسلم پہنچے مدینہ طیبہ وچ چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں مراہق لڑکیاں ہتھاں دے اندر ہاتھ پا کھلوتیاں آپ صلی اللہ علیہ وسلم جرولے سامنے تھین تے معصوم بچیاں کھڑ لگیاں طالع البدر علینا من سنیات الودائی واجب شکر علینا مادا للہ دائی ایوہ المبعوث فینا جہت بالامر المطائی مدینہ طیبہ دے روان لیو 14 دے چند تو ساں بڑے ویکھے ہو سن لیکن ساں بچیاں نو اللہ دی ذات دی سوئے سچا 14 دا چند سانو اج نظر آیا ہے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم بدر 14 دے چند نو سڑے نیونن طالع البدر علینا
تے لوگاں دے 24 دے چند آسماناں تے چڑھ دن ہر مہینے نظر آندے 24 دا چاندر اساں بچیاں نو اللہ دی قسم ہے ساڈا 24 دا چند آمنہ دلال صلی اللہ علیہ وسلم پہاڑاں چوں نکل کے مدینہ طیبہ دا پیا ہے آپ صلی اللہ علیہ وسلم سننے آنے بچیاں دا محبت بھرا انداز تے جملہ بھی دھیان نال سنے ہے معصوم بچیاں آپ صلی اللہ علیہ وسلم نو 24 دا چنہ کھن لگیاں رب کعبہ دی قسم ہے اگر حضور صلی اللہ علیہ وسلم نو 24 دا چن بھی آکھو آپ دے حسن و جمال دا وط بھی حق ادا نہیں ہو سکدا کیونکہ چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے اس کے منہ پہ چھائیاں مدنی کا چہرہ صاف ہے 24 دا چند کی میں مقابلہ کر سکتے آپ صلی اللہ علیہ وسلم دا میں 24 دے چند لکھا کرونا قربان چکران آپ صلی اللہ علیہ وسلم دی جتی مبارک دی خاک دے اتوں کتھا آپ صلی اللہ علیہ وسلم دا حسن و جمال تے کتھا 24 دے چندر دا حسن و جمال نسبت ہی نہیں کہ نسبت خاک را بالم پاک آپ جس ویلے مدینہ طیبہ پہنچے مدینہ شریف دے راون والے بندے آپ صلی اللہ علیہ وسلم نو ویکھن واسطے آون لگے حیران تھی دے گئے حسن دیکھ کے جمال ویکھ کے خوبصورتی ویکھ کے حدیث پاک دے اندر آیا ایک یہودیاں دا عالم بھی آ گیا ہے کردار سنے نبی سنے دا آسمانی کتاباں دا علم رکھن والا تے یہودیاں دے اس عالم دا نام ہے زید نہ یاد کرے زید جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت ہی چاہے ہے قد مبارک علی نشانی ویکھیے نشانی آسمانی کتاباں والی پوری آئی اکھ مبارک علی نشانی ویکھیے نشانی بھی پوری آئی وال مبارک علی نشانی ویکھیے نشانی بھی سچی آئی باقی جتنی نشانی اللہ کریم نے تورات و انجیل شریف دے اندر لکھیاں ہن ساریاں نشانیاں زید نو سمجھ آ گئیاں تے ناویں سپارے دے الفاظ ہن سورت دا نام سورت الارام نواں پارا اللہ فرماتے الذی یجدونہ مکتوبا عندہم فی التورات والانجیل اے آیت نمبر 157 سورۃ الاعراف نامے پارے تے میں انگلی رکھی ہوئی ہے اللہ کریم فرما دے یہودیاں دے عالم عیسائیاں دے عالم آپ صلی اللہ علیہ وسلم دیاں نشانیاں تورات انجیل دے اندر لکھی ہویاں موجود پیندے پین حیران ہو گیا ساریاں نشانیاں پوریاں ہن زید آپ بیان کر دیں یہودیاں دا عالم ایک نشانی میں نو سمجھ نہیں آندی پئی باقی تا ساریاں نشانیاں سچیاں سامنے آ گئیاں ایک نشانی میں چیک کرنی ہے کہ میں کراں تے وہ نشانی لکھی ہوئی آئی نشانی سنے جرا سبق ہے آپ صلی اللہ علیہ وسلم نال جرا بندہ جہالت دا کم کرے سی نادانیاں دا کم کرے سی جرا بندہ آپ صلی اللہ علیہ وسلم نال زیادتی کرے دا ویسی آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا حوصلہ زیادہ تھی دا ویسی یہ نشانی کی میں سمجھا سی زید بیان کریں دے میں آپ صلی اللہ علیہ وسلم نے محفل آپ ونج رکھ دیتی آما بھی صحیح باما بھی صحیح گل بات بھی کران گل بات سنا بھی صحیح آپ دی محفل اٹینڈ کران دے واپس چلا ونیاں میں چاہنا ہم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال میرا تعلق بن ونیے آون جو میں رکھی تعلق بن گیا تہائی یہودیاں دا عالم دولت مند تے مالدار
حبیب کبریا صلی اللہ علیہ وسلم نو ہگنی بھار قرضے دی ضرورت پہ گئی زید دیر ویلے آیا ہے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دیچ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا زید سانو قرضے دی ضرورت کرنا دے میں حاضر زید بیان کریں دے میں تا چاہنا ہم آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نال میرا لین دین ہویا جو نشانی چیک کرنی ہے آپ صلی اللہ علیہ وسلم دا حوصلہ کتنا وڈے میں قرضہ دینا جی آپ نے فرمایا قرضہ دا ساں گھندے پئے لیکن اساں تینوں قرضے دے بدلے دے اندر کھجوراں دیونیاں پنڈ دیونیے ٹائم مقرر تھی گیا ہے فلانی تاریخ نو اساں قرضے دے بدلے دے اندر کھجوراں تینوں دیونیاں زید بیان کریں دے آپ صلی اللہ علیہ وسلم نو میں قرضہ دے چھوڑے تاریخ واپس کرن دی بھی مک گئی ہے اللہ دی قدرت جیرے ویلے قرضہ واپس کرن دی تاریخ نیڑے لگی ہے اجن 2-3 دن باقی ہن یہودیاں دا عالم زید آ گیا ہے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت ایک گل سمجھنا لی نے 2-3 دن اجن راندھے ان کرزے والا مانی چھو جس ویلے 2-3 دن باقی ہن تک کرزے منگن دا تا تکی نہیں بندا نا ٹائم تے بندہ قرضہ نہ دے وے تے قرضہ دیوان والا منگے وقت گل جیسے اجن ٹائم راند ہے 2-3 دن باقی پہلے آ گیا حدیث پاک دے اندر آیا ہے آپ صلی اللہ علیہ وسلم دی چادر مبارک امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے موڑھے تے ہائی ان چادر تو سا دوست اے سوچو اے کوئی چادر معمولی چادر ہے رب العالمین نے قرآن پاک فرمایا ہے یا ایوہ المزمل یا ایوہ المدثر یہ سورۃ المزمل پہلی آیت اے سورۃ المدثر پہلی آیت آپ صلی اللہ علیہ وسلم نے چادر ولیٹیے آپ صلی اللہ علیہ وسلم ستے اپنے اتے کمبل کیتا ہے رب العالمین نو انداز اتنا پسند آیا ہے اللہ نے آپ دی چادر دے کمبل دے ذکر نو قرآن بنا کے نازل چکیتا ہے اور میں آپ صلی اللہ علیہ وسلم دا نام مبارک چاون لگا لیکن صلی اللہ علیہ وسلم اچھا آگ سوتا تو اڑے واسطے دعا کرے سان بخل نہ کرے نبی سونے دی اللہ شفاعت نصیب کر چھوڑے سی انشاءاللہ درود پڑھنا لوں شفاعت نصیب تھی منی دیہاڑے قیامت دے صلی اللہ علیہ وسلم اچھا کھڑے نام مبارک گھن لگا خوب نام محمد تھوڑی آواز مسجد تو باہر ہی نہیں گئی خیر تا ہی نے ڈردے کیوں خدا دے بندے ہو خوب نام محمد ہو رچا خوب نام محمد صلی اللہ علیہ وسلم ہے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں جو نبی کی محبت سے منہ موڑ لے دونوں عالم میں اس کا گزارا نہیں ظلم پہ ظلم سہ کے یہ بولے بلال سالمو یہ تمہارا غلط ہے خیال دامن مصطفیٰ کو میں کیوں چھوڑ دوں اتنا کمزور ایمان ہمارا نہیں نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے آپ صلی اللہ علیہ وسلم نال نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے
جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں. خود خدا نے نبی کو یہ فرما دیا, خود خدا نے نبی کو یہ فرما دیا, جو تمہارا نہیں وہ ہمارا نہیں. آپ دی چادر زید بیان کریں دے یہودیاں دا علم جیرے ویلے آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے میں آیا, آپ دی چادر مبارک دے نویں کونے میں پکڑ گی دن چے چادر دے کونے پکڑ کے انہیں جھٹکے دے ون لگیاں, جھپیڑے دے ون لگیاں تے بڑے سخت انداز نال میں آکھیا ہے آپ صلی اللہ علیہ وسلم دے ڈاڈا جان دا میں نا چایم. آکھن لگا عبد المطلب دی اولاد, عبد المطلب دے خاندان آلے ہو, قرضہ لمنا جان دے ہو, دیونا نوے جان دے, قرضہ جو لے آنے دیں دے کیوں نہ ہو, قرضہ دے ہونا میرا کھجورہ نہیں آنے واپسی نہیں کرنی. بڑے سخت انداز نال جیرے ویلے اے جہالت والا انداز زید نے اپنایا ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ اٹھی کھلوتے, تلوار نے آمی جو جا گڈھی نے فرماون لگے او دشمن خدا, افسوس ہے کہ تو رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے نال نہ ہونو, میں تیری گردن قلم کر دے وہاں. افسوس ہے کہ تو نبی سونے دے نالے, جے کر ہون میں تیری گردن قلم کی تھی, تیرے تے تلوار دا وار کیتا, تیری گردن کٹی گئی تا تیرے ناپاک تے گندے خون دے قطرے نبی سونے دے پاک وجود نو نہ لگ ونجن. جذبہ تو سنو, ارمان اے ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم دے نال جو ہیں پیام دی چادر جو پکڑے ہو جائی, ہن میں تلوار ماراں تیری گردن کٹی وے, تیرے گندے خون دے چھٹاں آمنہ دلال دے پاک وجود تے نہ پے ونجن. تے آپ دا وجود آپ صلی اللہ علیہ وسلم دے نال دا پاک وجود نہ اللہ کسے دا بنایا ہے, نہ قیامت ہونی بناونا ہے. سچے آنکھو چاہ سچے, میں ٹر ونجاں تے تساں ڈیرے لے آکھو مولانا صاحب آیا ہی نبی پاک نو تا نہیں منے دا, اور میں تو ہدایت دی دعا کر سکتا, اور میں کیا کر سکتا. سادہ کی دے آ گیا جس کا نہیں ہے کوئی ثانی وہ رسول, آ گیا جس کا نہیں ہے کوئی ثانی وہ رسول, دین فطرت پر ہے جس کی حکمرانی وہ رسول, جس کا ہر تیور ہے حکم آسمانی وہ رسول, موت کو جس نے بنایا زندگانی وہ رسول. محفل صفا کیو, محفل صفا کیو, وحشت کو برہم کر دیا جس نے خونہ شام تلواروں کو مرہم کر دیا. میں سبق روک چھوڑے, آپ صلی اللہ علیہ وسلم دا پاک وجود اے میرے سامنے آخری پارا تے سورت دنا سورت البلد. میں سبق روک چھوڑے, آپ دے پاک وجود دی دونوں شان سنائی ونیا قرآن پاگی چوہاں. اللہ فرمین اللہ اقسم بہذا البلد وانت حلم بہذا البلد. اے سورت البلد تے پہلی دعائیں تا آخری پارا میرے سامنے ہے. اللہ فرمین دے میں نو مکہ شریف دی قسم ہے, اللہ
تے مکے شریف دی قسم کیوں چاہیے اتھاں حجر اسود جو ہے پیا جنت جو آیا ہویا پتھر اللہ تے مکے شریف دی قسم کیوں چاہیے اتھاں مقام ابراہیم جو ہے پیا جرے پتھر دے حضرت ابراہیم علیہ السلام دے قدمہ دے نشان اللہ تے مکے شریف دی قسم کیوں چاہیے اتھاں زمزم دا چشمہ جو ہے پیا اللہ تے مکے شریف دی قسم کیوں چاہیے اتھاں صفا پہاڑی جو ہے پئی اللہ تے مکے دی قسم کیوں چاہیے اتھاں مروہ پہاڑی جو ہے پئی جہدے درمیان حاجی صاحبان دوڑا لینے ہونے نا اللہ تے مکے شریف دی قسم کیوں چاہیے اتھاں عرفات دا میدان جو ہے پیا جبل رحمت جو ہے پیا عرفات ویچا اللہ تے مکے شریف دی قسم کیوں چاہیے اتھاں منہ دا میدان مصطفیٰ دا مقام اللہ فرمائے نانا اے شیعہ تا پہلے بھی ہن پیاں سمجھے صفا مروہ پہاڑی ہے آپ صلی اللہ علیہ وسلم تو پہلے بھی ہائی پئی حجر اسود آپ صلی اللہ علیہ وسلم تو پہلے بھی ہائی پیا مقام ابراہیم علیہ پتھر آپ صلی اللہ علیہ وسلم تو پہلے بھی ہائی پیا عرفات مصطفیٰ دے مینا دے میدان آپ صلی اللہ علیہ وسلم تو پہلے بھی ہن پہ اللہ قسمہ کیوں مکے شریف دیاں چاہیاں نہیں اللہ فرمینے وان تحلم بہذا البلد میں اللہ مکے دی قسمات تاں دا بیاں کہ مکے دی پتھریلی زمین نال میرے محبوب دے قدم لگے ہوئے نا آپ دا وجود سبحان اللہ آپ دے وجود دے قدم جری زمین نال لگے اللہ و شہر دیاں قسمہ قرآن چچائیاں پاک وجود افسوس ہے کہ تو نبی سونے دے نیڑے نہ ہوں تو میں تیری گردن کٹ چھوڑا سبق یاد ہے ساری بیٹھے ہو آپ دا پاک وجود یہ میرے سامنے نواں پارا سورت دانائے سورت الانفال رب العالمین فرمین وَإِذَا قَالُوا اللَّهُمَّ إِن كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ اویتنا بعذاب علیم آیت نمبر 32 یہ سورۃ الانفال نواں پارہ میں اگلی رکھی ہوئی ہے آپ صلی اللہ علیہ وسلم دے مخالف ابو جہل اپنی پارٹی نو نال لا کے پہنچ گیا بیت اللہ شریف دے سامنے نصر ابن حارث اے بھی آپ دا بہت وڈا مخالف دے دشمن اے بھی اپنی جماعت دے بندے نال لا کے پہنچ گئے بیت اللہ شریف دے اگے خلاف کعبہ نو پکڑ کے آکھن لگے اللہم ان کان ھذا ھو الحق من عندک اللہ آمنا دلال سچا نبی ہے اساں وطوی نے منے دے امین تا کو چا اللہ زد تو بچاوے اتنی بڑی زد انج نہیں آکھ دے اللہ سچا پیغمبر ہے دسانو منن دی توفیق چڑے نا اللہم ان کان ھذا ھو الحق من عندک سچا ہے تین صداقت دا تاج سجایا امنا دلال دے سر مبارک تے نئے منے دے تے جبڑے سچے نبی نو نئے منے دے فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ اللہ سارے دے پتھرہ دی بارش وسا پتھرہ دی بارش سانو پتھرہ دی بارش تلے تباہ و برباد تھی منا منظور ہے لیکن سچے نبی نو نہیں مننا تے پتھرہ دا می نہیں وسیدہ ساڑے تے اویتنا بعذاب علیم کوئی سانو دردناک عذاب دے چا رگڑ چھوڑ برباد کر چھوڑ تباہ کر چھوڑ
دردناک عذاب دے تلے برباد تھیونا منظور ہے، لیکن سچے نبی دے پچھو اسا نہیں ٹرنا۔ قرآن ہے تو ایک تو آمین ہی ہو لے آکھیے، دعا کرو اللہ زد تو بچاوے، آمین آکھو۔ حضرت سلطان العارفین باو سلطان رحمت اللہ تعالیٰ نے فرما گئے اپنے دور دے اندر پنجاب دے ولیاں دے سردار فرما دے تسبیح پھری تے دل نہیں پھریا۔ یہ بولی سمجھ آئی وے؟ تسبیح پھری تسبیح پھری تے دل نہیں پھریا، کی لینا تسبیح پڑھ کے علم پڑھیا تے ادب نہیں سکھیا، کی لینا علم نو پڑھ کے چلے کٹے تے کچھ نہیں کھٹیا، کی لینا چلیاں وڑ کے جاگ بنا دودھ جم دے نہیں بہو، تونے لال ہو من کڑھ کے پتھر دی بارش۔ میں سبق روک چھوڑے، پتھران دی بارش ہو منگ دے پین، یہ نا پتھران دی بارش وستی ہوئی ویکھی ہوئی آئی۔ ایک بندے شہ نہیں ویکھی نا تے منگے تا ہوتا ہور گا لے ویکھی ہوئی ہے۔ قرآن پاک دے اندر نمونہ موجود ہے، اے میرے سامنے آخری پارا سورت دانا ہے، سورت الفیل، ہاتھیاں والی سورت۔ اللہ فرما دے بسم اللہ الرحمن الرحیم، علم تر کیف فعل ربک باصحاب الفیل، علم یجعل کیدہم فی تضلیل۔ جیرے ویلے یمن دا حکمران، یمن دا صاحب اقتدار ابرار ہاتھی بھی نال لے کے آیا ہے، ہاتھی دھکا دے سن بیت اللہ شریف گروے سی، عیسائی مذہب رکھانا لائی اپنے علاقے دے اندر گرجا بنایا سے، لوگ کعبے شریف نو چھوڑ دے من تے میرے گرجے دے اندر آ کے عبادتاں کرن۔ ایک عرب دا بندہ گیا ہے، اپنے کے کم نال اس علاقے وچ تے جا کے گرجے دے اندر پاخانہ چاکیتا سا، اب رینو کامل لگی، ایک تا میرا گرجا گھر آباد نہیں ہویا، ود اے توہین لشکر لے کے آیا ہے اسلحہ سمیت، ہاتھی بھی نال، تے مکہ شریف تو 2.5 کلومیٹر باہر وادی جری وادی دنائے وادی محسر، اتھائیں ڈیرہ لشکر نے لا چھوڑے ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے دادا جان جناب عبدالمطلب دے اٹھو دے چردین وادی ویچا لشکر نے اٹھا دے قبضہ جا کیتے ہیں۔ جناب عبدالمطلب نو پتہ چلے ابرادی فوج نے میرے اٹھا دے قبضہ کر ہی دے، قریشیاں دی سردہ قریشیاں دی جماعت نو نال لا کے جناب عبدالمطلب پہنچے ابراد درباری چا۔ ابرانو آکھن لگے مہربانی کر اپنے فوجیاں نو آکھ میرے اٹھ واپس کرن۔ ابرا حیرانوں کی آنکھن لگے ہاشمیاں دے سردار قریشیاں دے امیر تسا میرے کو اٹھانا مطالبہ لے کے آئے ہو، میں تا کعبے شریف نو گراوانا یا توانو کعبے دا چنتا نہیں۔ جناب عبدالمطلب فرماوان لگے ابرا تیرے فوج تے لشکر نال مقابلہ کرن دی ساڑے اندر طاقت نہیں، اسا دا ہاتھی پہلی دفعہ ویکھ دے پائیں، ہاتھی دا سا ویکھے ہوئی بھی کوئی نانا، اتنا کبھی عظیم الجسہ جانوار تے تو آکھ دے میں کعبے نو گراوانا یا کعبہ جانے کعبے والا جانے۔ اسا کیا اٹھ واپس کرو 200 اٹھن جناب عبدالمطلب امام دے دادا جان نے آنکے حرم شریف دے اندر 200 اٹھن سبا کر کے سارا گوشت غریبہ مسکین ونڈا چھوڑے۔ سخاوت تا ویکھو سویرے ابرا نے جس ویلے آرڈر کیتے فوج نو ہاتھیاں نو اگے رکھو
کعبے شریف والے پاس انہاں دا منہ کرو اے چل سن دھکا دے سن کعبے دا نا نشان مٹ ویسی مالک الملک نے زمین نو آرڈر کیتا ہے ہاتھیاں دے پیر چا پکڑ اچھا دسو نا سارے دوست اللہ کر سکتے ہیں کہ نہیں کر سکتے اللہ دی شان ہے تیسرا پارا سورت دنائے سورت عمران یہ میرے سامنے سورت عمران کھلی ہوئی ہے فرمایا اللہ یفعل ما یشاء آیت نمبر 40 اللہ جو کچھ کرنا چاہے جی میں مرضی ہوئے اللہ کر سکتا ہے اللہ نو روکن علی طاقت پیدا ہی نہیں ہوئی کعبے شریف والے پاسے ہاتھیاں دا منہ کریں دن دا زمین پیر پکڑی ہندیے تے ہاتھیاں دا منہ مڑے دن ہاتھی توڑن لگوے دن وہ میں ڈالا بس اسی دوران اللہ چھوٹے چھوٹے چڑیاں دے برابر پرندے دے پکھو چا بھیجے قرآن پاک دے الفاظ ہیں ترمیہم بحجارت من سجیل اے لفظ انہاں چھوٹے چھوٹے پکھواں دی چنیاں وچ تے پنیاں وچ دال دے دانے دے برابر چھوٹے چھوٹے پتھر ہن تے پتھر بھی گرے من سجیل بھا دے اتے پکے ہوئے پتھر کیوں آم وٹا کچا لگ ونجے زخم ہو ونجے او زخم جلدی ٹھیک ہو ویندے تے اگ دے اتے پکی ہوئی شہدہ زخم جلدی ٹھیک نہیں تھی نہ ہوندا پتھر بھی اگ دے اتے پکے ہوئے جی میں اٹھا ہونیاں بٹھے دی اگ دے اندر پکی ہوئیاں تے دال دے دانے دے برابر چھوٹے چھوٹے چھرے دے برابر تیرے ظالم نو آگے انہاں مارے ہے نشانہ اللہ اللہ قربان ونیاں تیری قدرت دے تو آج نشانے تے لگن والے انسان میسائل بنا سکتا ہے تا نشانے تے لگن والے اللہ پتھر کیویں نہیں بنا سکتا جرے ظالم نو لگدا گیا ہے دو ٹکڑے کر کے پتھر زمین دے اندر لاندھا گیا ہے ہائے تساں دو سسنو سنے دے رہن دے ہو اللہ چڑیاں تو باز مروا سکتا ہے عام مشہور اللہ چڑیاں تو بعد مروا سکتا ہے تے میرا تے میری جماعت دا عقیدہ دے اعلان اے بعد کری شے اللہ تا او قادر ہے جو چڑیاں تو ہاتھی بھی مروا سکتا ہے تھی وانج زیر تے زبر نہ بان زیر تلے ہوں دی ہے دو چار زمینداراں دیاں کنک دیاں بوریاں سیادیاں ہوں منجن بندے نو بندہ ہی نہیں سمجھ دے تھی وانیو زیر تے زبر نہ بان متا خالق پیش چاپاوی او دی کہ مخلوق تے ظلم نہ کر متا کار خدا دا آوی دھن دولت رب کھس کے تیڈی متا در در تے پنواوی اندے کار غضب تو ڈار وانج خاکی شالا رب رحمت فرماوی اللہ تباہ برباد کرنگے رکھ ریتا آج بھی بول لگا اتھا وادی محسر دا تے حکم ہے کہ جس ویلے بندہ مصطلفہ منا تیرا فاضا لے پاسیں جاوے ہے اس وادی جو جلدی جلدی گزرن دا حکم ہے کیونکہ تھے اللہ دا عذاب آیا ہی ابرا دیوں دی فوج دے اتے ہے تے پتھرہ دی بارش دا پتہ ہی مکے والے لوگانوں کیویں اللہ نے پتھر وسیانوں نا ظالمہ دے اتے لیکن عبرت وطوی نہیں پکڑی آنکھ لگے اللہ سچا نبی ہے نہ منے دے سارے دے بھی پتھر وسا یہ دل سخت تے پتھرہ دمی نہیں وسین دا کوئی دردناک عذاب سڑے دے مسلط چکر اللہ فرمائے میرے حبیب صلی اللہ علیہ وسلم انہ دی گلتا سن لئینے پتھرہ دی بارش اپنے واسے منگ دے پین دردناک عذاب طلب کرے دے پین تباہ پر بات تھیونا چاندن ملیا میٹ ہونا چاندن اللہ فرمائے میرا جواب بھی سنے میرے حبیب صلی اللہ علیہ وسلم اللہ کرا جواب فرمایا وما
کان اللہ لیعذبہم وانت فیہم. ہائے قرآن، کاش تو عربی جان دے ہوندے. سارے علاقے دا رواج یہ ہے، میاں علی دا رواج سنو. کوئی دشمن دروازے تے آ گیا ہے، میں حیران ہو گیا ہاں. اسی طرح میری قتلوں دی دشمنی ہے، میرے دروازے تے چل کے آ گیا ہے، ہاتھ جوڑی کھلوتا ہے، حضرت میں نو معاف کر چھوڑو، میں بڑیاں زیادتیاں کیتی ہوئیں توڑے نال. اور میں حیران تھی گیا، چل کے دروازے تے بھی آ گیا ہے، تے نال میرا ایک دوست بھی کھلوتا ہے، سجن بھی نال کھلوتا ہے. میں کہ یار تو کیویں آیا ہے؟ کہ میں سفارشی بن کے آیا ہاں، میں نو نال ٹور کے لے آیا ہے. حضرت معافی جو منگدا پی ہے، معاف کر چھوڑو نا. ساڈے علاقے دا رواج ہے، میں اپنے سجن دے دوست نو آکھے ہے معاف کرن واسطے میرا دل تا نہیں کرے دا، سمیر تا نہیں منے دا، اس نو معاف کر چھوڑا. لیکن اس دشمن نو معاف کرے دا پیاں تیڑا منہ ہے، تیڑے منہ کل معاف کرے نا. یہ بولی سمجھ آئی نہیں آئی؟ تیڑے منہ کل معاف کرے نا، انہیں دل نہیں چاہتا. تو جو سامنے کھلوتا ہے یار تیڑا منہ ہے، میں دشمن ہو کے ون یار میں معاف کی دے، سجن دا منہ ہے، اے جو نال آ گیا ہے. انہیں مثال سے نہیں رکھے تے ایمان تا دے کرے اللہ فرمائے دے وما کان اللہ وما کان اللہ لیعذبہم وانت فیہم. میرے محبوب توڑے دشمنوں عذاب دے مہا جا، پتھران دا مینہ دے وسا مہا چا، تباہ و برباد کرا چا. لیکن عذاب مگ دے پین کعبے شریف دا غلاف پگڑ گے، بعد بھی پتھران دا مینہ دے نا وسیں دا. توڑے دشمنوں دردنا غدام نہ دیں دا، توڑے دشمنوں تباہ نہ کریں دا، توڑے دشمنوں برباد نہ کریں دا. وانت فی محبوب توڑا موئے تو سجو سامنے ہو. جتنے دونی تو سائنہ دشمن جراسو ادام منگن پہ، میں ادام توڑے منہ کل نہیں دیونا، توڑے منہ کل میں لائنہ دے پتھرہ دا مین نہیں وساونا. تو سجو سامنے وانت فیہم، تو سجو راندھے ہو. 13 سال آپ نے نبوت دی زندگی مکہ شریف میں گزاری ہے. اللہ کریم نے آپ صلی اللہ علیہ وسلم دے ہو دیا عام دے دشمنوں بھی عذاب نہیں دیتا. قانون سمجھ گئے جتا اللہ دا نبی موجود ہوئے اتھا اللہ دا عذاب نہیں آندہ ہوندہ. سن دے بیٹھے ہو، جتا اللہ دا نبی موجود ہوئے اللہ دشمنوں ہی عذاب نہیں دینا ہوندہ. کل ہی کراچی زلزلہ آیا ہے، اخبارہ چاہیا پہ کل دی گل ہے، دیواراں درڑاں پہ گئی ہیں. یہ زلزلے آن دے پین تے سیلاب آن دے پین تے طوفان آن دے پین تے انسان مردے پین تے تباہیاں تھی دیا پین. اے اللہ دی رحمت ہے کہ عذاب ہے؟ کر بیٹھے ہو عذاب ہے. جتھا اللہ دا نبی موجود ہوئے اتھا تا عذاب آندہ نہیں ہوتا ہے. قرآن سامنے میں دے ہون ایک گل تو سمجھ نہیں آتی پئی، سمجھدار تے دانا لوگو بھئی اللہ دا نبی جتھا موجود ہوئے اتھا تا عذاب آندہ نہیں ہوتا. کہ نبی پاک ہر جاتے ہن پہ تا عذاب کیوں آندے پہن؟ سن دے بیٹھے ہو. ان میں اللہ دے قرآن پاک دو پوچھن لگا قرآن تو ڈس کہ ہر جاتے موجود ہونا کہندی شان ہے. او قرآن پاک دو فیصلہ کراون لگا. پر اے سن گنو حضرت سلطان العارفین باو سلطان رحمت اللہ علیہ فرما گئے فرمائیں ٹھپے قرآن نو ہر کوئی مندہ تے کھلے نو مندہ کوئی ہو. سن دے بیٹھے ہو. ٹھپے قرآن نو ہر کوئی مندہ تے کھلے نو مندہ کوئی ہو. جے کر کھول قرآن سنائیے سن کے نسدے سوئی ہوں. زبانی کلمہ ہر کوئی پڑھدا تے دل دا پڑھدا کوئی ہوں. جنہ کلمہ دل دا پڑھیا جنت جاندے سوئی ہو. 28 پارہ سورت دنا سورت المجادلہ. یہ ویکھو کھولی بیٹھا
آیت نمبر 7 ویکھو ویکھو انگلی رکھی ہوئی میں تحقیق تسا نہیں کرنی حوالے نوٹ کروا مانے گھرج ویکھوا جھگڑے مک ونجن بیج لمنا ہوئے فصلہ دا تے 10 دکانہ پھر دے ہیں کھاد لمنی ہوئے تا 5 دکانہ پھر دے ہیں کپڑا لمنا ہوئے 20 دکانہ دے چکر لینے چنگی شے ملے تے دین دی تحقیق نہیں کرنی جو مسئلہ صحیح ملے قرآن دا مانا گھرج ویکھو بچے آج کل پڑھے لکھے ہیں سکولہ کال جان لے بیٹا ترجمہ لا قرآن کھول اے مولانا صاحب حوالہ ڈاس کے لیکن مانا سانو سنا نہ جھگڑا مک بنجے میں انصاف دی گل کیتی ہے کہ نہیں ہر شے دی تحقیق ہے نمک ہوئے تا خالص ہوئے مرچہ ہوئے تا خالص ہوئے گھیو ہوئے تا خالص ہوئے کھاداں خالص ہوئے بیج خالص ہوئے تے دین خالص نہ ہوئے آیت نمبر 7 فرمایا ما یکون من نجوا ثلاثت الا هو رابعهم ولا خمسۃ الا هو سادسهم ترے بندے گٹھے ہو کے کوئی مشورہ کرے دے پین چوتھا اللہ نالے تے مشورہ کرنا لے بندے 5 ہومن ہوا سادسهم چھیواں اللہ انہ دے نالے ولا ادنا من ذالک ولا اکثر الا ہوا معہم اینما کانوا جتھا بھی ہومن بندے جتنے بھی ہومن بندے اللہ نالے مچھلی دے پینڈی حضرت یونس علیہ السلام تمی اللہ نالے بند کمرج حضرت یوسف علیہ السلام تمی اللہ نالے تے حضرت ابراہیم علیہ السلام بیٹے تے بیوی نو چھوڑ کے واپس ولے ویندن تاوی مکہ شریف دی تنہائیاں بھی اللہ نالے قرآن دے بڑے انداز ان جنہوں دشمن پہنچ گئے غار دے منہ دے اتے تے حضرت صدیق اکبر پریشان تھی من لگے آپ صلی اللہ علیہ وسلم واسطے حضرت میں نو اپنا چنتا نہیں توڑی فکرے دشمن پہنچ گئے دے انہاں دے پیر نظران دے پین قرآن پاک دے الفاظ میرے سامنے سورۃ التوبہ اللہ تیرے سمجھامن دے انداز تو قربان ونیا اے آیت نمبر 40 میرے سامنے کھلی ہوئی ہے اللہ تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اللہ ساڈے نال ہے آپ نے فرمایا صدیق اکبر میڈا چنتا نہ کر اللہ ساڈے نال ہے دو ہیں تریشہ اللہ نال ہے تے جڑے حضرت موسیٰ علیہ السلام دی قوم پریشان تھائی اے میرے سامنے 19واں پارہ تے سورت نائے سورت الشعراء اللہ کریم فرماتے ہیں فلم ما ترى الجمان قال اصحاب موسیٰ انا لمدرکون ہائے قرآن یہ آیت نمبر 61 ہے موسیٰ علیہ السلام اللہ نے حکم نال قوم نو نال لے کے جرلے نکلے فرعون بھی اپنی فوجاں پچھو لے کے آگئی ہے تے سامنے آگئی ہے دریائے نیل موجہ مرے دا پی ہے ٹھاٹھا پیا مرے دے اللہ فرمائے دے دوہاں جماعتاں ویکھے ہے حضرت موسیٰ علیہ السلام دے مظلوم ساتھیاں ویکھے ہے سالم فرعون قوم نو نال لاگے پیچھے پہنچایا ہے اگو دریا دیاں موجاں آگئیاں نساں دا پھس گئے ہے قال اصحاب موسیٰ حضرت موسیٰ علیہ السلام دے ساتھیاں کھڑ لگے لمدرکون آج پکڑے گئے پھنس گئے نا اگے فرعون دی غلامی کریں دیا سے چلو زندگی تا بچی ہوئی آئی جی دے تا سے پچھو تے ہٹ دے ہیں تامی موتے انہاں ظالمہ دسنو تلوارہ نال ٹکڑے ٹکڑے کر چھوڑنے
اگو تے وینے تاوی موت پانی دیاں موجاں نگل ویسن اگو دریا دیاں موجاں سارے وڈے استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ نے فرمینیاں نے آیت پڑھ کے اگو دریا دیاں موجاں پچھو فرعون دیاں فوجاں اگو دریائے پچھو فرعون بے حیائے پکڑے گئے کال حضرت موسیٰ علیہ السلام فرمایا کلا کیوں گھبران دے ہو موجاں دے فوجاں کچھ بھی نہیں کر سکدیاں یہ خطرہ نہ کرو موجاں نگل ویسن اے چنتا نہ کرو جو فرعون دی فوج سانو کب ڈک چھوڑے سی تلواراں دے تیراں نال کیوں میں اپنی مرضی نال تو لے کے نہ آیا انما یا ربی میرا رب جو میرے نالے سیاحدین ہونے رستہ بنا دے سی اچھا ہی گل دسو سارے ساتھی سمجھدار ہو تے جواب ڈھلا نہیں دے بنا آسان گل پوچھدا رستہ بناونا یہ زمین تے سوکھ ہے یا واندھے ہوئے پانی چ بناونا سوکھ ہے وہ کی گل پوچھی اللہ راضی ہوں نے اچھا دسو واندھے ہوئے پانی کے رستہ بناونا سوکھ ہے یا سکی زمین تے اور اللہ کریم رستہ بناونا چاہندا فرعون دی فوج نو سوا دے ویا سوا سکدا ہی ہٹا دے ویا انہاں نو بے ہوش چا کریا آنکھیں اللہ کریم میرے پیغمبر لے کے نکل ونجو ستے پینی بے ہوش ہوئے پینی اللہ کر سکدا ہے اللہ چاہویا سکی زمین دے رستہ بنا سکدا ہے اللہ دی مرضی ہے سکی زمین دے رستہ بناواں اتنا بڑا کمال تا نہ ہویا کمال تا تائیں واندھوئے پانی جو رستے بناواں اللہ کریم نے فرمایا میرے پیغمبر اضری بے عصاک البحر سوٹا پانی تے مارو نا واہ میڈا اللہ اے دیکھو زمیندارو پانی دے بندہ سوٹا چا مارے سوٹا کراس کر ویندے پانی مل ویندہ ہوندے سوٹا جو مارو وہ تو کراس کر ویسی پانی مل ویسی اللہ میں سوٹا مارا سوٹا کراس کر ویسی پانی مل ویسی اللہ فرمایا سوٹا مارنا توڑا کم ہے ملا پانی نو ملن نہ دے سا سوٹا تسا مارو 12 سکے رستے بناونا سادہ کم ہے سوٹا جو موسیٰ علیہ السلام مارا فن فالا کا اللہ پانی دا سینہ چیر چھوڑا فکان کل فرقین کتعود الذیم اللہ 12 سکے رسے بنا دیتے 12 کمیلے ہن ہن برفانگو پانی جم گیا ہے شیشہ بن گیا ہے 12 قوماں ویندیاں پئین 12 رسے وچ تے پڑھ دے ویندن لا الہ الا اللہ پڑھ دے آؤ اللہ کرے خاتمہ کلمے تے تھی ونجے پہندے پہندے پڑھ دیاں لا الہ الا اللہ لا اچھا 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 لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ ما فی قلبی غیر اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کونو مقام ہے اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ جسم اور جام ہے اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ جڑے پار ہوئیں فرعونی پچھو آمن لگے سکے رستے بنے پہن میں ہی منجا موسیٰ علیہ السلام نے سوٹا چایا میں روڑی کھائے سوٹا چایا تے ارادہ بنانے جو میں پانی سکے ہوئے دے اتے ماراں پانی چل پوے فرعون پچھے نہ سکے پچھے آتا ہے سکے رستے جو بنے پہن اللہ تیرے سمجھا مردو قربان ونیا 5 سپارہ تے سورت دانا سورت حامیم الدخان یہ حوالہ سنے ہے یہ میرے سامنے آیت نمبر 24 کھلی ہوئی ہے پارہ 5 ہے آیت 24 ہے سورت حامیم الدخان موسیٰ علیہ السلام سوٹا چاہے
جو مارا پانی چل پوے رب العالمین فرمایا وَاتْرُكِ الْبَحْرَ رَهْوًا میرے پیغمبر سوٹا نہ مرے انہیں پانی نو سکا رہون دیو اللہ سکا نا اللہ پیچھے آوے سی اللہ فرمایا وَاتْرُكِ الْبَحْرَ رَهْوًا انہیں سمندر نو سکا رہون دیو اللہ وہ تو پیچھے ویسی سالم قوم نال لا کے پھر سارے نکلنے دا کیا فائدہ اللہ فرمایا انہم جند مغرقون ایک باری آمن کا دے میرے پیغمبر اسی جگہ تے غرق نہ کران تا موسیٰ علیہ السلام دا خدا ہی نہ ہویا ایک باری آمن کا دے جرولے وی چالج فرعون آیا ہے ظالم قوم نال اللہ فرمائے ہون سوٹے مارن دا ٹائم آیا ہے وچالے جو آگیا پھر موسیٰ علیہ السلام سوٹا مارا اللہ سکے پانی نو دوبارہ چلا دیتا نال کون ہے اللہ اچھا کھو نال کون ہے آمنا دلال ہو من غار وچ تمی اللہ نال موسیٰ علیہ السلام دے پیچھے فرعون آونجے تمی اللہ نال ہر جھاتے موجود ہونا اے صرف اللہ دی شان ہے آپ صلی اللہ علیہ وسلم دا عقیدہ سنو میرا آپ صلی اللہ علیہ وسلم دا حسینہ بھی جو آسن ہومنا برحق جمیلہ بھی جو اجمل ہومنا برحق شریفہ بھی جو اشرف ہومنا برحق کریمہ بھی جو اکرم ہومنا برحق سید الاولین ہومنا برحق سید الاخرین ہومنا برحق خاتم النبیین ہومنا برحق خاتم المرسلین ہومنا برحق آمنہ دلال ہومنا برحق محبوب رب ذوالجلال ہومنا برحق خیر البشر ہومنا برحق سارے نبیوں دا امام ہومنا برحق لیکن ہر جاتے موجود ہونا صرف اللہ کریم دا حق یہ پہلی سورت ہے یہ دیکھو نیڑے والے ساتھی دیکھو سورت الفاتحہ ایک کھولی بیٹھا یہ اتے لکھا ہوا ہے مکیاتن دیکھتے بیٹھے ہو یہ لکھا ہے یہ مکہ شریف دے اندر نازل ہوئی یہ نالالی سورت البقرہ یہ لکھا ہوا ہے اتے مدنیاتن مدینہ شریف دے اندر نازل ہوئی قرآن دی جیری سورت دی تلاوت کرو تے لکھا ہویا اسی اے مکی سورت ہے یا مدنی سورت ہے آپ صلی اللہ علیہ وسلم مکے ویچان قرآن پاک نازل ہویا تے مکی سورتاں ہجرت تو بعد قرآن پاک نازل ہویا تے مدنی سورتاں دوستو جھگڑے دی گل ہی نہیں اگر حضور صلی اللہ علیہ وسلم ہر جگہ تے موجود ہوں دے تا مکی تے مدنی سورتاں دا فرق کوئی نہ ہوئے ہاں اللہ دنا چاوچا ہر جاتے موجود ہونا کہہ شان ہے تے حضرت سلطان العارفین باو سلطان رحمت اللہ نے فرما گئے فرمینے نال یقین کمال مکمل تے گل ثابت ہوئی ہوں دوئے جہانی حاضر ناظر اللہ باج نہ کوئی ہوں جیرا فیصلہ قرآن دا وہ حضرت باہو سلطان دا مسئلہ میں شروع کیتا آئی جتا آپ صلی اللہ علیہ وسلم موجود ہو من اللہ دے دشمنوں یا عذاب نہیں دے داؤں دا سبق یاد ہے کہ بھول گئے اوہ میرے محبوب تسا ہو تو میں عذاب دشمنوں دے ماں چاہنا آپ دا وجود سبحان اللہ آپ دے نال دا وجود تا نہ اللہ کسے دا بنایا ہے نہ قیامتوں نہیں بناونا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ فرمام لگے زید او یہودیاں دا عالم چادر پکڑی کھلوتا ہے سبق یاد ہے کہ بھی ساری بیٹھے ہو جھٹکے پیا دینے میرا قرضہ دیو حالانکہ 2-3 دن باقیان حضرت عمر تلوار چگڑھی ہے افسوس کہ تو نبی سونے دے نیڑے نہ ہونو میں تلوار نال تیری گردن کٹ چھوڑا لیکن ہن میں نو خطرہ ہے اگر میں تینو تلوار مارا مطلب تیرے گندے خون دیاں چھٹاں نبی سونے دے پاک وجود تے نہ پے ونجن ہن میں کوئی ارمان ہے تو نال کھلوتا ہے ایک گل تکی دی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تے تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم بول پہ حضرت عمر ایک گل نوی کرنی حضرت نہیں کرنی ہے کہ ہاں
الٹا تو اس نو سمجھاویں آ قرضہ منگنا ہوئے اچھے طریقے نال منگنا چاہیے. ایک طریقہ تو نہیں نا جرا تین کیتا ہے چادر پکڑ کے تے جھٹکے تے جھپیڑے. اچھے طریقے نال قرضہ منگنا چاہیے. تے الٹا میں نو آکھیں حضرات اچھے طریقے نال قرضہ ولاونا چاہیے. تے اس نو نہیں سمجھایا, میرے نال گل نہیں کیتی, اتنیاں سخت گلاں شروع کر دیتیاں نے اس نال, انج تا نہیں کرنا. اچھا اس نو لے وانج حضرت عمر رضی اللہ تعالی عنہ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا فلانی جگہ تے کھجوراں دا ڈھیر پیا ہویا. ابن حبان دے اندر حدیث ہے فلانی جگہ دے کھجوراں پیاں ہویاں نہیں, جرا قرضہ سا دیونا ہے کھجوراں ہی دے بدلے چ دیونیاں, او کھجوراں ہی پوریاں دیویں تے زد ہوئی 20 سا مکان منازات ہی او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. کھجوراں ہی پوریاں دیویں جیڑی اساں قرضے دے بدلے چ دیونیاں تے 20 ٹوپے کھجوراں دے زیادہ دیویں جیڑیاں سخت گلاں اس نال کیتیاں نہیں. ٹوپا سڑے دیو 20 ٹوپے حدیث پاک دے لفظ زد ہوئی 20 سا مکان منازات ہی 20 ٹوپے زیادہ دیویں جری سخت گل اس نال کیتی وی. قربان نہ ونجا اس کردار تو. حضرت عمر فرمایا چل میرے نال زید او یہودیاں دا عالم جتے کھجوراں دا ڈھیر ہے. حضرت عمر لے گئے اس یہودی عالم نو آ تینوں کھجوراں دیواں 20 ٹوپے ہو رہی تینوں زیادہ دیونے. آپ نے جو حکم دے چھوڑے کھجوراں دے ڈھیر دے کول پہنچن تے زید آکھن لگے یہودیاں دا عالم اشہدو کا میں قسم چینا شہادہ دیتا قسم دے مانے چے میں قسم چینا اللہ الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ. حضرت عمر حیران ہو گئے. ایک آکھن لگا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہن میرے گل سن کہ میں چادر مبارک نو پکڑ کے جھپیڑے کیوں دیتن جھٹکے کیوں دیتن سخت گل نبی سونے نال کیوں کی دیئے. آسمانی کتاباں وچ آپ صلی اللہ علیہ وسلم دی نشانی لکھی ہوئی کہ جرا بندہ آپ نال زیادتی کرے سی سخت گلاں کرے سی جہالت والا کم کرے سی اس بندے دی زیادتی وددی ویسی تے آمنہ دے لال دا حوصلہ زیادہ ہوندا ویسی. اے نشانی میں چیک کرنی ہے جے تو نہیں کوئی لین دین نہ ہوئے آکی میں حوصلے دا پتہ چلے آپ نے قرضہ منگے میں تاں قرضہ دیتا ہے تے قرضے دیوانا لے تاریخ تو 2-3 دن پہلے میں آگیا سخت گلاں کی تھیاں چاندہ نو پکڑ کے جھٹکے دیتے. آپ دا حوصلہ زیادہ ہوں دے کہ نہیں میری جہالت زیادہ ہوں دی گئی ہے. حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دا حوصلہ زیادہ ہوں دا گیا ہے. کیریاں کھجوراں لمنیاں چھوڑ کھجوراں نو واپس چل. آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت جو واپس آ گئے حیران آکھن لگا حضرت اشہدو اللہ الہ پڑھ دے آؤ اللہ کرے خاتمہ کلمے تیو منجے اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمدن عبدہ و رسولہ. تو میرا دعویٰ سچا ہے نا. یہودی جھوٹے یہودی سکالر جھوٹے عیسائی سکالر جھوٹے جنہ دا دعوی اسلام آمنہ دلال تلوار نال پھیلایا ہے. اسلام تلوار نال نہیں پھیلا آمنہ دلال دے کردار نال پھیلے. پر میں سنا سکدا منوا تا نہ سکدا اسا اس محبوب دے منن والے صلی اللہ علیہ وسلم کہ محبت کے یوں جس نے دریا بہائے نفرت نہ محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی جیتا جو سر لینے آئے. یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھائے جاؤ اور جواہر لٹائے. خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب. اللہ انجے یار نبی سونے اللہ پیارا کردار سانو ہی اپنا من دی توفیق عطا فرماوے. جنہاں دوستاں
الله الذي نزل الذي